میرے پیغمبر نے ایک بندے دے نال، ایک عرابی بندے دے نال، ایک پینڈو بندے دے نال میرے پیغمبر نے گھوڑے دا سودا کر لیا نا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو او دا گھوڑا پسند آیا تے اللہ دے پیغمبر نے اس بندے دے نال قیمت طے کر لی اس گھوڑے دی۔ نبی علیہ الصلوۃ والسلام دے نال او عرابی بندہ غیر مسلم بندہ جڑا ہے نا اللہ دے پیغمبر دے نال جا رہے میرے پیغمبر انہوں قیمت دین واسطے جا رہے نے۔ اللہ دے پیغمبر اپنے گھر اندر جا رہے نے۔ او عرابی بندہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیچھے پیچھے آ رہے آوے، میرے پیغمبر اگے اگے جا رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام جدوں اگاں نکل گئے نا او عرابی بندہ تھوڑا جا فاصلہ او دا میرے پیغمبر دے نال فاصلے دے اندر دوری پیدا ہو گئی نا تے اس عرابی بندے نو کچھ لوگوں نے آ کے کیا بھئی تو اپنا گھوڑا بیچنا چاہنا میں تیرے اینے اسی گھوڑے تیرے دی اینی قیمت تینوں دواں گے، غور کرنا توجہ کرنا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو او عرابی بندہ اچھی ساری آواز دے کے آندا ہے بھئی تسی گھوڑا خریدنا کہ نہیں خریدنا، میں گھوڑا بیچ دینا چاہنا میں تے انہاں نو دے دین لگا واں۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عنوان دے رہے بھئی میں تے گھوڑا تیرے کلو خریدیا ہے تے تینوں گھوڑے دے پیسے دین واسطے جا رہے آوے، لیکن جنہ بندیوں نے آ کے زیادہ قیمت لا دیتی ہے نا انہاں لوگاں نو اے پتہ کوئی نہیں ہے کہ ایدہ جانور جڑا محمد رسول اللہ نے خرید لے آوے، ایدے گھوڑے دی قیمت پیغمبر دی ذات دین واسطے جا رہی ہے۔ او عرابی بندہ او یہودی بندہ قسم اٹھا کے آندا ہے اللہ دی قسم میں تانوں گھوڑا نہیں ویچیا۔ اللہ دے پیغمبر آندے نے یار کتنا دیاں گلاں کردا ہے، اے ہونی تو میرے نال سودا کر کے جا رہے آوے تے میں تینوں تیرے گھوڑے دی قیمت دین واسطے گھر دے اندر جا رہے آوے تے عرابی بندہ آندا ہے اگر تسی میرے کولو گھوڑا خریدیا ہے، اگر تسی میرے کولو گھوڑا لے آوے نا کلو ما شہیدان تے پھر ایدے تے کوئی اپنا گواہ پیش کرو نا، ایدے تے کوئی گواہی پیش کرو نا، غور کرنا صداقت مصطفیٰ سننا لوگو۔ میرے پیغمبر سچے دین سچا، ایمان سچا، نبوت سچی، رسالت سچی، میرے پیغمبر دی تعلیم سچی ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت خزیمہ انصاری صحابی میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے انصاری صحابی پتہ کی آندے نے اشہد انک قد بایعت اے اللہ دے پیغمبر میں گواہی دینا وا کہ اس عرابی بندے نے تانوں گھوڑا بیچیا ہے، حالانکہ خزیمہ تے موجود کوئی نہیں، خزیمہ تے موقع دا گواہ کوئی نہیں، خزیمہ چشمدید گواہ کوئی نہیں، اس دے باوجود بھی صحابی نے کیا ہے اشہد انک قد بایعت، میں گواہی دینے کہ اللہ دے پیغمبر اس بندے نے تانوں گھوڑا بیچیا وے، اس بندے دے کولوں تسی گھوڑا لے آوے۔ نبی علیہ الصلوۃ والسلام مجمع الزوائد دے اندر آندا وے، اللہ دے پیغمبر اپنے صحابی حضرت خزیمہ دے کولوں پوچھدے نے خزیمہ جدوں میں گھوڑا لے آوے خزیمہ تو تے موجود کوئی نہیں، خزیمہ تو تے موقع تے ہے کوئی نہیں تے تو گواہیاں کنج تے چھڈیاں نے؟ حضرت خزیمہ آندے نے اللہ دے پیغمبر بے تصدیق میں تواڈے سچا ہون دیاں گواہیاں دتیاں نے کہ محمد دے نالوں سچا کوئی نہیں۔ میں تے تواڈی بے تصدیق میں تواڈی تصدیق کیتی ہے کہ تواڈے تو سچا انسان اس کائنات اندر کوئی نہیں، تے محبوب ایک گواہی کیڑی ہے؟ اسی تے تواڈے کہن تے گواہیاں دتیاں نے اشہد اللہ الہ
إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اسی اللہ دے ایک الہ ہون دی گواہی دتی تے تواڈے پیچھے اسی اللہ نو معبود منیا تے تواڈے پیچھے اسی اللہ نو الہ منیا تے تواڈے پیچھے اسی اللہ نو مشکل کشا منیا تے تواڈے پیچھے منیا وے اسی اللہ نو بگڑی بنان والا اولاداں دین والا دکھ تے سکھ دین والا اللہ دے پیغمبر سی تے تواڈی نبوت تے رسالت دا اقرار کیتا ہے تے تواڈے پیچھے کیتا وے ایندا مطلب اے وے کہ صحابہ کرام نے اے گواہیاں دتیاں نے حالانکہ موجود کوئی نہیں خزیمہ تے خزیمہ نو ایک بڑا بڑا پروٹوکول دتا ہے میرے پیغمبر نے سن اس صحابی دی جڑی شان ہے وہ کسی صحابی دی بھی نہیں ہے اللہ دے پیغمبر آندے نے خزیمہ اے کم کرن تو بعد خزیمہ تیری گواہی اج تو بعد دو بندیاں دے برابر ہوئے گی